ربیع الاول دا دن آیا وے نا تے میرے پیغمبر دی بیوی سیدہ بخاری دے اندر لکھے آوے سیدہ امی عائشہ کہندیاں نے گھر دے اندر ایک دیوا چلان واسطے تیل بھی کوئی نہیں میرے ابیرا کدی میرے پیغمبر نو ویندیاں نے میرے ابیرا ہمسایاں دے گھر گئیاں نے تے جا کے دروازہ کھڑکا کے کہندیاں نے اللہ دا واسطہ ہی میرے خامن دی طبیعت بڑی ناساد ہے میرے آقا دی طبیعت بڑی خراب ہے گھر دے اندر دیوے چچلان جو گا تیل کوئی نے تھوڑا جیا تیل ادارا دیو نا آج میں رج رج کے اپنے کملی والے محمد دا چہرہ ویکھنا چاہنی ہوں اپنے محبوب دا چہرہ ویکھنا چاہنی ہوں اور جنہیں زندگی اپنی گزاری اپنے آقا دے نال اور جنہیں جوانی گزاری میرے نبی دے نال اور تیل لے تے جیوا دیوا جلایا وے تے میرے آقا دا سر جیڑا وے این سیدہ امی عائشہ دی گود دے اندر رات دا ویلا تے آقا فرمان دینے عائشہ میری فاطمہ نو بلاؤ نا اے باپ دا آخری ویلا آ جاوے اے کربلا والے ہو باپ کہندہ منو میری تی دا چہرہ وکھا دیو نا منو میرے پتر نا آخری ملاقاتاں کروا دیو آقا فرمان دینے عائشہ میری فاطمہ نو نہیں جے دسے آؤ میں پیغام کر لیا سیدہ کہندیاں نے جو سیدہ فاطمہ آئیاں نے تے جلدی نال میرے نبی دے آکے سینے نال لگ جام دیاں نے تے فرمان دیاں نے بابا تو اسی جدوں میں پہلے آؤنی ساؤں کھڑے ہو کے منو مل دے سو تے میری پیشامنی دا بوسا لئی دے سو تے میرے نبی علیہ السلام فرمان دینے فاطمہ تیرے باپ دے جسم اندر اتنی کمزوری آ گئی میرا دل بڑا کیتا ہے میں اپنی فاطمہ نو کھڑیاں ہو کے ملاؤ آقا فرمان دینے کان قریب کرنا تے سیدہ اپنا کان قریب کر دیا نے آقا رو کے فرمان دینے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے گل کیتی ہے تے سیدہ دیاں چیخاں نکل گئیاں آقا فرمان دینے فاطمہ آج تیری تے میری جدائی دا ویلا آگے آئی آج تیرے سر تو باپ دا سایہ اٹھ جاوے گا آج تیرا بابا دنیا تو ٹر جاوے گا اے بس انی دیر ہوئی ہے نا یار میں تے ویکھے باپ دی میت کر دے اندر پئی ہووے نا تے سجے پاسے تیاں بیٹھ جام دیاں نے کھبے پاسے اینا دی ماں بیٹھ جام دیئے تے بیٹیاں اپنے باپ دی میت نو جان نہیں جے دین دیاں آندیاں نے نا لے کے جایا جے میرے باپے نو نا لے کے جایا جے اینا نو پتہ ہے ساڑے ناز تے نکھرے اٹھان والا آج ساڑا باپ جا رہے آوے کسے بھی ساڑے ناز نہیں اٹھانے کسے بھی ساڑے نکھرے نہیں اٹھانے اور لوگوں میں تے ویکھے آوے باپ زندہ تے دی ایک چوری ٹوٹ جاوے نا اپنے باپ دے کہیں دی امدی بابا منو ہونی چوریاں لے کے دیو نا تے باپ بیٹی دے منہ چو گل نکلی پوری کر دینا وے میرے ابیرا باپ ٹھور جاوے نا اس نمانی دا ایک دن دے اندر 70 دفعہ دل توڑ کے رکھ دیتا جاندہ نکرام دے اندر کلیاں رو لئی دیئے لیکن باپ ٹھور جاوے تے کسے نو دس دی کوئی نے تے سیدہ نو میرے آقا فرمان دینے فاطمہ تیری تے میری جدائی دا ویلا تے دوسرے کان اندر آقا فرمان دینے فاطمہ سب تو پہلا تیری تے میری ملاقات ہوئے گی میرے ابیرہ سیدہ فاطمہ یاران ربیع الاول دی رات دا دینے دروازہ کھڑکے باہر دروازہ کھڑکے آوے نا آقا دی بیٹی کہیں دیئے فرمایا بابا میں بار بار دروازے تے جا رہی ہوں لیکن کھٹک رہے ہیں کھٹکان والا نظر نہیں آ رہے پتہ نہیں تو اڈا کوئی پتہ لین والا آیا وے میرے آقا فرمان دینے اے بیٹی پیاری دل دا ٹکرا اے کوئی عربی نہیں بیٹی پیاری دل دا ٹکرا اے کوئی عربی نہیں اے یتیم جو کردہ بالا آج کرن تو شانو آیا
आया अज करन तुसानू आया मापिया कोलों बाल आया ने ते ले जावे जोर लगा के अज तेनों मैनू बेटी प्यारी ए वख बिठावन आया हफसा ज़ैनब ऐशा ताई ए बेवा कर दिखलासी तेनों मैनू बेटी प्यारी अज ए वखो वख बिठासी मेरे आका दी बेटी सैयदा फातिमा मेरे नबी अली सलाम दे कोल बैठिया ने अल्लाह मेरे वीर भाई बाबर साहब दे कारोबार अंदर बरकत फरमाए मेरे वाल वेखे जे जरा आ मेरे अमीरा अल्लाह इनाम दा प्यार कबूल फरमाए मेरे पाक पैगंबर अली सलाम दे कोल जिबरील आए ने फरमाया सोनिया बाहर मलकुल मौत खड़ा जड़ा किसे कोलो इजाजत नहीं लेंदा इजाजत नहीं लेंदा अज तुहाडे कोलो इजाजत मंग रहा अल्लाह ने आखिया उदों तक घर ना जावी जदों तक नबी इजाजत ना दे देवे आ मेरे अमीरा मेरे पाक पैगंबर आका अली सलाम ने वेखिया अब्दुल रहमान बिन औफ जड़े ने मसवाक कर रहे ने आका ने इशारा कीता ते सैयदा ऐशा ने मसवाक लईए ना चबा मेरे आका दे दंदां दे अंदर रखिए ना ते आका दे जिस्म अंदर कमजोरी है चबाई नहीं गई ते सैयदा नो आका फरमाते ने जरा चबा के देना मेरे आका दी बीवी ने चबाई है मेरे नबी मसवाक कीती है ना मेरे पाक पैगंबर अली सलाम फरमाते ने मैनू तकलीफ बड़ी हो रही है ओए मौत दियां बड़ियां तकलीफां ने ओए नौजवाना अकड़ नाल चलन वाले आओ आंदा मेरा ताल्लुक बड़ा मेरा कोई कुछ नहीं बिगाड़ सकदा ऐ समुंदरी दे एमपी मेरे तल्लक वाले ऐ फला एमएनए मेरे तल्लक वाले आ मेरे अबीरा अकड़ के चलन वाले आओ ओए गुरूरी लफाज बोलन वाले आओ अपनी जुबान जो बड़ियां बड़ियां गल्लां करन वाले आओ ओए बड़े बड़े चौधरियां दी तरह चलन वाले आओ महल्ला दे अंदर बैठ के गल्लां करन वाले आओ बड़े बड़े राजियानो मौत ने ना छोड़िया जिदे उत्ते दिल आया ओह फुल तोड़िया हरे भरे बाग कई हो गए वीराने होए बंदे जहान उत्ते करी ना गुमाने होए आ मेरे अबीरा का फरमांदे ने मैनू इन्नी तकलीफ हो रही है पानी दियो मेरे नबी दे सामने प्याला रखा गया ते मेरे आका ने प्याले ते अंदर हाथ पाया ते मेरे नबी अपनी पेशानी ते फेरते जा रहे ने बार बार हाथ मेरे नबी पानी वाला पेशानी ते फेरते जा रहे ने ते सैयदा फातिमा कहंदियां ने वाह कराबा अबाहो हाय बा कराबा अबाहो मेरे अब्बू नु कितनी तकलीफ हो रही है वाह कराबा अबाहो आज मेरे बापे दो किन्नियां तकलीफा हो रही ने वाह कराबा अबाहो ते सैयदा इंज हाथ चुक लेंदियां ने सैयदा ऐशा ने हाथ उठाए ने अज़ही बिल बाशर बना कहंदियां होनगियां अल्लाह मेरे महबूब नु सेहत दे दे सैयदा फातिमा कहंदियां होनगियां अल्लाह मेरे अब्बू बड़ी तकलीफ दे अंदर ने ते मलकुल मौत मेरे अल्लाह दा हुक्म होया ते मेरे नबी दी रूह परवाज कर रहा वे ते आंदा सोनिया तुहानू तकलीफ देन दा इरादा कोई नहीं ए कायनात दे बादशाह दा हुक्म है आका फरमांदे ने मलकुल मौत मैनू इन्नी तकलीफ हो रही है मैनू अज याद आ रहा है मेरी उम्मत नू कितनी तकलीफ होवेगी आखिरी वेले मेरे नबी तेरा ते मेरा सोचदे पे ने फरमाया मेरी उम्मत नू तकलीफ ना देवी उन्हां दी तकलीफ मेरे सीने ते पा दे ओए गम खार मेरे नबी ने वो नबियों में रहमत लकब पाने वाला मुरादे गरीबों की भर लाने वाला वो अपने पराए का गम खाने वाला मुसीबत में लोगों के काम आने वाला आ मेरे अबीरा मेरे आका अलैहिस्सलातो वस्सलाम ना जो चेहरा आसमान वाल उठाया ते मेरे नबी फरमांदे ने अल्लाहुम्मा बिर्रफीकिल आला ओए फजर गुजर गई 12 रबीउल अव्वल दी आका फरमांदे ने अल्लाहुम्मा बिर्रफीकिल आला ते मेरे नबी दा हाथ इंज जमीन वाल झुके आवे ते सैयदा नु पता लग गया ते आवाज देंदियां ने फातिमा
آؤ فاطمہ پتر انج لگدا ہے جویں اج یتیم ہو گئی ہے انج لگدا ہے جویں باپ تیرا دنیا تو ٹر گیا سیدہ امی عائشہ جلدی نال اٹھیاں نے تے مسجد نبوی وال آواز دیندیاں نے آندیاں نے صحابہ اے نبی دیو جان اشارو تہاڈا نبی اج اس دنیا تو ٹر گیا جے اے 12 ربیع الاول صبح دا دن او این موقع او دن میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم این موقع کیرا ربیع الاول دی اے صبح دا دن جس ویلے تو میلاد دے نام تے بازاراں دے اندر موٹر سائیکلاں تے نکلنا میں او ہوئی ویلے تے مدینے اندر امی عائشہ رو رہیاں نے اے فجر تو بعد دا ویلہ 12 ربیع الاول دا ویلہ 12 ربیع الاول دی صبح دا دن اے جس ٹائم تو میلاد دے نام تے لوگاں دے گھراں دے اندر کھانا تقسیم کرنا میں اس دن سیدہ فاطمہ مدینے دے اندر رو رہیاں نے او ہوئی ویلہ جس ویلے میلاد دے نام تے کیک بنا کے میرے نبی دا نام لکھ کے چوریاں چلام دے او ہوئی ویلہ تے بلال اپنی ہوش کھو بیٹھا تے نبی دی جدائی اندر رو رہے آوے او ہوئی ویلہ میرے ابیرہ جدوں تو اپنیاں بیٹیاں تے اپنیاں بہنانوں موٹر سائیکل تے بٹھا کے بازار اندر جانا او ہوئی ویلہ مدینہ یتیم ہو گیا آوے میرے آقا دے نواسے حسن و حسین رو رہے سن میں کیوں خوشیاں مناواں 12 ربیع الاول دا دن آن والا وے میرے امیر اللہ دی قسم اے سوشل میڈیا تے ویکھے آجے اے نبی دے میلاد دے نام تے کنجریاں نو بلا کے مجرے کروائے جام دے نے اے نبی دے میلاد دے نام تے ٹولا تے دمال پائے جام دے نے نانا میرا پیر کل قیامت دا دن ہوئے گا اے سیدہ فاطمہ نے پوچھ لے آؤ میرا بابا تکلیف اندر ٹر گیا تے تو خوشیاں ظالمہ منام دارے آؤ میرا باپ تکلیف اندر ابو بکر رو رہے سن جس دن عمر رو رہے سن میرے ابیرہ تو خوشیاں منام دارے آمیں میرے ابیرہ میرے پاک پیغمبر آقا علیہ السلام دی وفات تو بعد حضرت ابو بکر نو پتا چلے آوے ویکھیا ایک بندہ بکریاں دا چرواہا کدی گردہ کدی کھڑا ہو جامدہ ابو بکر نو پتا کوئی نہیں آقا رحلت فرما کے نے اے آئے نے تے آکے آمدے نے اوہ بکریاں دیا چرواہے آؤ اوہ بکریاں دیا چرواہے آؤ کیوں پہ آگرنے کیوں غم زدہ ہو رہے آمیں تے رو کے آمدے سونے آؤ تو انہوں پتا نہیں تو اڈے نبی اس دنیا تو ٹر گئے نے بس انہی گل ہوئی ہے تے ابو بکر دوڑ لگا دیں دینے اپنی بیٹی سیدہ اپنی عائشہ دے حجرے دے اندر آئے نے دروازہ کھڑکایا تے سیدہ رو کے آمدے بابا اندر آ جاؤ اجازتاں دین والا نبی اس دنیا تو ٹھر گیا میرے آقا دا غلام ابو بکر میرے نبی دی اجازت تو بغیر اپنی بیٹی دے حجرے اندر نہیں جانا تے میرے آقا اندر آئے نے تے میرے نبی نے یمنی چادر سفید رنگ دی میرے آقا دے چہرے تھے آئیے نا اے ترا تصور دی دنیا جا کے بیکھے آجے کسے دا پتر ٹر جاوے یا کسے دا یار ٹر جاوے اور یار آمدے نے جدو چہرے تو کپڑا ہٹام دے نے ذرا تصور اندر سوچے آجے جب ابو بکر نے چہرے تو کپڑا ہٹایا تے چیخاں نکل گئیاں نالے روئی جام دے نے سونے آؤ خار اندر اسی کٹھے گئے آؤ سفر تے اسی کٹھے گئے آؤ آج تو سی ٹر گئے منو چھاڑ کے سونے آؤ میری بیٹی 18 سال دی عمر اندر آج بیوہ ہو گئی ہے میری فاطمہ توڑی بیٹی یتیم ہو گئی ہے سونے آؤ میں ایشا نو چپ کراما یا فاطمہ نو چپ کراما ابو بکر رو رہے نے سونے آؤ میں عمر نو کے میں چپ کراما حضرت عمر نے تلوار ہاتھ دے اندر پھڑیے آکھیا جنہیں آکھیا آمینہ دلال ٹر گے نے میں او دی گردم تم تو جدا کر دے مانگا سونے آؤ عمر بھی میرا ساتھ نہیں دے رہا اللہ دے نبی میں پڑھا ہو گیا میں کنو کدے سر تے ہاتھ رکھا میں کنو دلا صاحب دے حسن تے حسین بھی رو رہے نے میرے آقا دا غلام مسجد اندر آئے نے آکے خطبہ دیتا 3 دن میرے آقا دی میت اما عائشہ دے حجرے اندر پئیے صحابہ ٹولیاں دے
بنا کے آندے نے اور جنازے دیاں دعاواں پڑھ کے ٹر جاندے نے آندے نے دعاواں پڑھ کے ٹر جاندے نے اور 3 دناں تو بعد میرے نبی نو میرے ابیرا سیدہ امی عائشہ دے حجرے اندر اللہ دے اتاریا گیا میرے ابیرا تے بلال نے اپنا سامان پھڑیا تے چلدا جا رہا وے کسے دسیا سونیا ابو بکر بلال مدینہ چھڑ کے جا رہے ہیں ابو بکر آئے نے بلال یار کے در جا رہے ہیں اگے نبی دی جدائی دا گامے تے سیدنا بلال فرمان دینے ابو بکر میں جدی خاطر مارا کھام دارے آما جدی خاطر میں کولے ہم تے لیٹ دارے آما جدی خاطر منو امیہ نے جو مدینے دیاں گلیاں دے اندر کسیٹے آوے میں سجے بے نا نبی نظر نہیں آؤں میں کھپے بے نا آمین آمداؤ در یتیم نظر نہیں آؤں اگے بے نا سجے بے نا منو آمین آمدے لال دا بزوہا دا چیرام نظر نہیں آ رہے آؤ حضرت بلال روکے آگے آ لیکن ٹور گے اور 6 مہینیاں تو بعد بلال مدینے دے اندر آئے نے تے سارے آنو پتا چلے آؤ اور نبی دا بانگا بلال آ رہے آوے میرے ابیرہ صحابہ کھڑے نے استقبال اندر بلال دی سواری آئیے تے بلال جلدی نال واپس مڑ جام دینے صحابہ پریشان ہو جام دینے پتہ نہیں بلال واپس کیوں ٹھور گیا وے تے بلال سدھے سیدہ فاطمہ دے دروازے تے چلے جام دینے انج دروازہ کھڑکایا تے سیدہ آئیاں نے آکے آمدیاں نے چاچو بلال میرے آپو ٹھور گئے تو سامی مدینہ چھڑ دیتا وے حضرت بلال کہیں دینے آمین آمدے لال جدومی کسے گزوے تو واپس ہوں دے سب تو پہلے فاطمہ دے دروازے تھے ہوں دے میں نبی دی سنت دادا کرنواز تے آیا ہوں بیٹی کی حال تیرا تینوں میں تیرا چہرہ بکھیا ہے تو رو رہی ہیں کی گالے تے سیدہ کہیں دیا نے بلال جنام دے ابو ٹور جامن اونا بیٹیاں دے چہرے تے کدے بھی ہاسا نہیں ہوں دا کسے عام دا باپ ٹور جائے نہیں ہاسا ہوں دا میرا باپ تے ساری کائنات دا امام سی میرا باپ تے ساری کائنات دا رسول سی نا میرے آقا علیہ السلام دا غلام معزن مذہب دے نبوی اندر آیا صحابہ کہندے نے بلال آج اذان سنا دے نبی دی یاد تازہ ہو جائے گی آمین عبد لال دی یاد تازہ ہو جائے گی تے بلال روئی جاندہ تے کہندہ یار مینوں اذان دا نا آکھیا جے آج میں اذان نہیں دے سکاں گا میرے ابیرہ کسے آکھیا اے 2 بندے ایسے نے جنہاں دی بلال کدے بھی گل نہیں موڑے گا اور پچھو حسن میں آیا حسین میں آیا وے تے روم دیا ہویا اج بلال دے کندیاں تے ہاتھ رکھے آؤ تے حسن کہندہ بلال چاچو آج نانا پونو گے 6 مہینے یا 5 مہینے دار سا گزر گیا نانا جان ساڑھے نال بڑا پیار کر دے سن بڑی محبت کر دے سن آج اذان سناؤ نانا جان دی آج اذان سناؤ تے نانا بودی یاد تازہ ہو جائے گی تے بلال جلدی نال کھڑے ہوئے نے اللہ اکبر تے آکھیا اشہدو انہ محمد لفظ بولے تے بے ہوش ہو کے زمین تے گر جام دینے تے نانو ہوش دوایا گیا تے بلال کہیں دینے جدوں میں اذان پڑھنا ساؤں جدوں چہرہ اے لفظ امدہ سینہ محمد والا تے میرے نبی دا بزوہا دا چہرہ مسکرا رہا امدہ سی آج نظر نہیں آیا تے بلال روندہ زمین تے گر گیا وے میرے ابیرہ آج دیتے چلو چلی دا میلہ کتے جمن تے خوشیاں ہو رہیاں نے کتے اٹھ جنازے جارے نے کتے مہندیاں تیل پہ چڑھ دینے کئی میت نو محلارے نے کتے شیرے گانے پہ بن دینے کئی قبران بچ دفنارے نے اور کئی کرسیاں تے چار بیٹھے نے کئی کدے دے چار گئے پھٹے نے با مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے حضرات زندگی دا پتہ کوئی نہیں کس موقع تے
اے زندگی دی شام ہو جانی ہے، اے زندگی نے مک جانا میں، اے ماں باپ گھر دے اندر اپنے پتر دے انتظار دے اندر بیٹھے ہوندے نے، ساڈا بیٹا آئے گا، ساڈا لال آئے گا، تے ویندیاں ویندیاں جوان پتر دا لاشا گھر دے اندر آ جاندا ہے۔ اے موت نہیں ویندی کہ وقت دا امام ہے، اے وقت دا بہت بڑا عہدے دار ہے، جدوں موت آ جانی ہے، جدوں موت دا شکنجا پہ جانا میں، تیرے یاراں بھی تیرے کم نہیں ہونا، اور جیڑے آمدے سی مراں گے نال تیرے، آج اونا بھی بازیاں ہاریاں نے، جیڑے ترس دے سی دن راتی دیدنو پنچھی اٹھ گے مار اڈاریاں نے، اے محبتاں دے دعوے کرن والے تیری قبر تے آمن گے تے بٹیاں زیادہ پان گے، اے چلو چلی دا میلہ ہی کسے تیرے نال وفا نہیں کرنی، اے جنہ دے سہارے آمدے، اے جنہ یار آمدے بارے کہنا میرا یار میرے اوکھے ویلے کام آمدہ، اے تیری ساہ ٹوٹم دی دیرے تینو چوک کے قبرستان دی زینت بنا دیتا جائے گا، بڑے بڑے نبی آئے تے ٹھور گے، اولیاء الرحمن آئے تے ٹھور گے، اے چند کڑیاں تو بعد اے مر جانا ہے، پتہ نہیں زندگی نے وفا کرنی ہے کہ نہیں کرنی، اگلی نماز پڑھنی نصیب ہونی ہے کہ نہیں ہونی، اے زندگی آخری مراحل تے ہی میں اللہ دا واسطہ دیکھے آنا، جنی زندگی رب دی غفلت اندر گزر گئی، جنی غلام اندر گزر گئی، جنی زنا اندر گزر گئی، جنی شراب اندر گزر گئی، جنی زندگی زنا کر دیا انڈیا دیا کجریاں دے گانے سن دیا گزر گئی، آج رب دے در تے آکے توبہ کرنا کام تیرا ہوئے گا، اللہ تینو مرن لگیا کلمہ بھی نصیب کر دے گا، قبر اندر اللہ دے فرشتے جنت دا لباس لے کے آ جان گے، میں اللہ دا واسطہ دینا غفلتی زندگی اندر نہ سو جلا جاویں، اے نہ ہووے تو گناہ کردہ رویں، رب دیاں حدہ پار کردہ رویں، آکے بستر تے لوٹ جاویں، تیری اکھ جا کے قبر دیاں ہم دے اندر کھلے کی رب نو جواب دے میں گا، اے زندگی بڑی مختصری اللہ دا واسطہ جنی گناہ اندر گزر گئی، اللہ دے کولو معافی مانگ لے، آج نہیں تے کل نہیں تے پرسوں، اے زندگی مک جانی ہے، تینو قبر دی زینت بنا دیتا جانا ہے، قبر میں دپٹی میں دبا کے چل دیئے اے دنیا، نہ دعا نہ سلام، پتہ نہیں کیا ہو گیا ہے، پل بھر میں زمانے کو کسی کے منہ سے نہ نکلا، میرے دفن کے وقت اس پہ مٹی نہ ڈالو، یہ نہائے ہوئے ہیں، محبتاں بدل جان گیاں، یار نوجوانہ زندگی اختتام دی طرف جا رہی ہے، اللہ دی قسم میں پرسوں اے سوشل میڈیا تے ایک ویڈیو بیکھئے، اے جدو بارشاں ہو رہی ہیں سال، میں بیکھیا قبرستان دے اندر پانی جا رہے ہیں، بارشاں دی وجہ تو ایک قبر دے اندر پانی چلا گیا، کسے کیمرے اندر رکھ کے کیمرے دے ذریعے بیکھیا قبر دے اندر ایڈیاں ہڈیاں دی بوکھ پئی ہے، اے تیری تے میری حقیقت ہی